لیکن ساڈا عجیب حالات ہو گئے، ممبر دے فقط لڑائیاں تے جھگڑے تے فسادات، روزانہ سوشل میڈیا ویکھو کوئی نہ کوئی لڑائی، کوئی نہ کوئی جھگڑا، کوئی نہ کوئی فساد، جذباتیت دی دنیا۔ ہاں لڑائی ہے، عمل واسطے آمادہ کوئی نہیں، جذباتیت ہے، جانا قربان کرن تے اتنا سا تینوں تقسیم کر دیتا۔ مجلس دے دوران مومن دا ہاتھ مومن دے گریبانے ہے، بھائی بھائی دا جنازہ نہیں پہ پڑھ دے، اے آل محمد دا دین نہیں، اے 14 دی سیرت نہیں۔ لوگاں تک 14 دی سیرت تو مد نظر رکھ کے پہنچا جو آل محمد دے مذہب دا حلال کیا ہے، حرام کیا ہے، 14 دی سیرت کیا ہے، 14 دی پڑھی ہوئی نماز کیا ہے۔ جذباتیت نال نہیں، مگر اپنے چند اپنے وضع کیتے ہوئے مسائل دی بنیاد تے اتنا تقسیم، جو اہل ایمان تے کفر دے فتوے، اہل ایمان تے شرک دے فتوے، بھرا بھرا دا جنازہ نہیں پڑھ رہا، ممبر تقسیم، مجالس تقسیم، مجمع تقسیم، امام بارگاہیں تقسیم، اتنی شدت آ گئی۔ ہاں لڑائی ہے، جھگڑا ہے، پارٹی بازی ہے، مگر کداں کہیں نہیں پوچھا جو آل محمد دے دین دا حلال کیا ہے، حرام کیا ہے، معیار زندگی کیا ہے، خوشی غمی مناون دا انداز کیا ہے۔ اس واسطے جذباتیت جو اسا عمل تو بھجنا چاہنے ہیں، عمل دی طرح متوجہ ہی نہیں، مساجد آباد نہیں، رزق حلال دی قدو کاوش نہیں، خمس و زکات دی پابندی نہیں، حج ادا ہے حج دی ادائیگی نہیں، دھیاں بہناں دے حق کے جو ناندہ انہاں دے حصہ نہیں، ادائیگی نہیں، دھیاں بہناں دی جائیداد دے غاصب، دھیاں بہناں دے حق دے غاصب، سارا دن رشوت گزارن والے، سارا دن سود دے کاروبار گزار چھوڑنا، سارا دن مخلوق خدا تے ظلم کرنا، سارا دن فعل حرام بسر کر چھوڑنا، مگر فقط ممبر تے آ کے اساں اور مجمع چ بیٹھ کے تقسیم کرن دی خاطر، لڑاون دی خاطر اساں عقیدہ ولایت تو بھی فقط تشہد تک محدود رکھ چھوڑیا۔ جڑا تشہد علی ولی اللہ پڑھ رہے وہ ولایت کا تابعدار ہے، جڑا نہیں پڑھ رہے وہ منکر ولایت ہے۔ میرے محترم، عقیدہ ولایت تشہد تک محدود نہیں، تیری پوری زندگی دے نظام دا نام ہے عقیدہ ولایت۔ اللہ اکبر، عقیدہ ولایت کیا ہے؟ تیرے دھیاں پتران دی شادیاں تے پتہ لگے جو 14 دی سیرت کیا ہے۔ عقیدہ ولایت کیا ہے؟ تیری خوشی اور غمی دے موقع تے پتہ لگے علی والے دی زندگی دا کردار کیا ہوندے۔ عقیدہ ولایت کیا ہے؟ بازاری ٹردہ نظر آ تیرے ہوتے عقیدہ ولایت دا اثر ہوئے جو علی والا معاشرے زندگی کی میں بسر کرتے۔ تیری تجارت ہوئے 14 دے دسے طریقے دے مطابق، تیرا رزق پاک ہوئے 14 دے دسے طریقے دے مطابق، تیری نماز ہوئے 14 دی اطاعت دے مطابق، تیرا روزہ ہوئے 14 دے دسے طریقے دے مطابق، تیری حج ہوئے محمد و آل محمد فرمان دے مطابق۔ اے ہے عقیدہ ولایت، فقط تشہد تک محدود نہیں، فقط کلمہ اذان اور اقامت و نماز تک عقیدہ ولایت محدود نہیں، بلکہ شکم مادر تو لے کے اور اگر مکلف جدا ہوئے بلوغت دے پہلے قدم تو لے کے میدان معاشر دے آندیاں تائیں 14 دی سرپرستی دا نام ہے عقیدہ ولایت۔ غمی ہوئے تا 14 دے حکم دے مطابق، خوشی ہوئے تا 14 دے حکم دے مطابق، حجامت ہوئے تا 14 دی سیرت دے مطابق، پردہ ہوئے تا 14 دی تعلیمات دے مطابق، تجارت ہوئے تا 14 دی تعلیمات دے مطابق۔ ساری زندگی سود دا کاروبار کرن والا، ساری زندگی شراب بیچنے والا، ساری زندگی ڈکیتیاں کرنے والا، ساری زندگی لوگاں دے جائیداداں تے قبضے کرن والا، مگر عقیدہ ولایت فقط تشہد تک محدود رہ گیا۔ یہ توہین ہے جعفر صادق دے مذہب دی۔ کردار اتنا بلند کر، تیرے کردار نو ویکھ کے لوگاں نو پتہ چل جائے جو آل محمد دے دین دا دس ہویا حلال کیا ہے، حرام